وہاں بھی تیرا مسلک سچا، وہاں بھی تیرا مذہب سچا، دشمن تیرا ایویں سردارا سے نعرہ تکبیر، مسلک حق الحدیث، مقام مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت صحابہ، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فور پاکستان۔ ناریاں نہ لاؤ یار، نعرے لاؤ یار۔ میں نے تقریباً آدھا گھنٹہ ہو گیا تھوڑی محنت کر رہے ہو یار، میرے کہنے تے اللہ کا نام لے لو، لیکن تسی کہندے ہو نہیں لواں گے ضرور، لیکن لواں گے اپنی مرضی نال، گھر جا کے یا سویرے جدوں بورڈ بنیا پھر ایک بار آکھو اللہ اکبر، نعرے تکبیر، مجاہداں والی مجاوراں والی نہیں، نعرے تکبیر، کرائے والی بھی نہیں، کرائے والی بھی نہیں، خلوص والی، نعرے تکبیر۔ او پچھلے میرے ویر، نعرے تکبیر، توجہ۔ وہاں بھی تیرا مسلک سچا، دشمن تیرا ایویں سردارا سے، وہاں بھی تیرا مذہب سچا، دشمن تیرا ایویں سردارا سے، پرچم اٹھا سرکار دا، پرچم اٹھا سرکار دا، پرچم اٹھا سرکار دا، منکر نبوت دا ڈردارا سے، ہاں پرچم اٹھا سرکار دا، پرچم اٹھا سرکار دا، منکر نبوت دا ڈردارا سے، وہاں بھی تیرا مسلک سچا، دشمن تیرا ایویں سردارا سے۔ اساں کون بھابی بھابی کی بھابی اسی کون سنو توجہ، اساں وہابی محمدی سچے مسلمان، اساں وہابی محمدی سچے مسلمان، ساڈا مسلک ہے اہل حدیث، اساں وہابی محمدی سچے مسلمان، اہل حدیث مسلک ساڈی یہ پہچان، رہبر ملے اللہ والے، کہہ دے سبحان اللہ۔ نعرہ تکبیر، باقی گلیوں پر زور دے بولو کا نعرہ تکبیر، مسلک حق الحدیث، سابقہ بریلوی این پی حافظ عمر مدنی صاحب۔ تسی جنہ مرضی بول لو، جدوں تک تسی انہاں نوں ایک ایک منجی نہیں نہ منگا کے دینی ہے نا، نہیں جے بول دو اللہ زندہ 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 باد۔ ایک باری آنکھوں سبحان اللہ۔ میری حاضری دے میں آخری 2-3 منٹ چل رہے ہیں، انشاءاللہ میں ہوں تھوڑی جان چھڑن لگا، بس اے مہربانی کرو اینا کہ میرے نال بولو کہ میں گھر تک جاواں تے مینوں اے پریشانی نہ ہوے، میں تاثر نہ لے کے جاواں کہ دریالہ جالب جنہاں نے دریا دے اوتے بھی قبضہ کیتا، انہاں میری سبحان اللہ تے بھی قبضہ کیتا رکھیا۔ تھوڑے جے تسی میرے نال بولو گے انشاءاللہ تے مینوں گھر جاندے میں انشاءاللہ دعاواں دیاں گا تانوں، میں ایک مہمان ہاں تہاڈا تے کم از کم اخلاقی فریضہ اتنا بندا ہے کہ میرے کہن تے تسی اللہ دا نام بلند کردے رہو انشاءاللہ۔ توجہ، بڑا پیارا کلام، توجہ۔ ہاں وہاں بھی تیرا مسلک سچا، دشمن تیرا ایویں سردارا سے، پرچم اٹھا سرکار دا، پرچم اٹھا سرکار دا، منکر نبوت دا ڈردارا سے، اساں وہابی محمدی سچے مسلمان، اساں وہابی محمدی سچے مسلمان، اساں وہابی محمدی سچے مسلمان، اہل حدیث مسلک ساڈی یہ پہچان، رہبر ملے اللہ والے، رہبر ملے اللہ والے، دل ٹھردارا سے، رہبر ملے اللہ والے، دل ٹھردارا سے، محمدی تیرا مسلک سچا، دشمن تیرا ایویں سردارا سے، وہابی توحید رب دی سنے دے رسن،
کہہ دو انشاءاللہ جدو سبحان اللہ کہنے سی ادو کہندے نہیں ہن انشاءاللہ دا ٹائم ہے تے ہن سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ اے تھوڑا جہا تسی جڑی گل ہور ہوے جڑی گل جس طرح بنے اونوں تھوڑا جہا اس طرح لئی جاؤ تے میں انشاءاللہ تانوں اسی طرح سناندا جاواں گا اسی انشاءاللہ قیامت دی صبح تک کیونکہ توحید دا جڑا خون ہے نا گھر صاحب توحید تے جڑا نکلیا ہویا خون ہوے اودے تاثرات انشاءاللہ قیامت تک رہنے نے میرے رب دا فیصلہ انشاءاللہ اس واسطے میں گل کر رہا توجہ وہاں بھی توحید رب دی سنے دے رس خوب سنت نبی اپنے دے رس خوب سنت نبی اپنے دے رس کیوں ساڈا نصاب رب دی کتاب ہاں ساڈا نصاب رب دی کتاب ساڈا نصاب رب دی کتاب حق دسدارا سے ساڈا نصاب رب دی کتاب حق دسدارا سے وہاں بھی تیرا مسلک سچا دشمن تیرا ایویں سڑدارا سے پرچم اٹھا سرکار دا منکر نبوت دا ڈردارا سے منکر نبوت دا منکر نبوت دا تھوڑا جا ہولے بولو مرزے بارو کٹھے ہوئے کھڑے نے منکر نبوت دا ڈردارا سی انشاءاللہ مردارا سی توجہ جیڑا منکر نبوت دے در پاک دا جیڑا منکر نبوت دے در پاک دا جیڑا منکر نبوت دے در پاک دا اوہ منکر محمد دے گھر بار دا اوہ منکر محمد دے گھر بار دا اوہ منکر محمد دے گھر بار دا جدی کانی اے اکھ نال موٹا اے نک یقین منو ایڈا سونا دل کردہ صبح تو لے کے شام تک 10-10 ہزار تسبیحاں لانتا پھیری ہو دے ہوتے اتنا سونا ہے تے میں گل کر رہے ہیں سواد مینوں ایک فرمائش بھی آ گئی ماں دی شان میں دے بھی دوش ہے تسی مینوں پتہ ہے تسی تھکے بیٹھے ہو تھکے میں بھی بیٹھا لیکن تسی جے میں میری بس کرائی میں بھی تہاڈی بس ہی کرا کے انشاءاللہ اٹھاں گا ایتھوں توجہ جیڑا منکر نبوت دے در پاک دا اوہ منکر محمد دے گھر بار دا اوہ منکر محمد دے گھر بار دا کانی اے اکھ نال موٹا ہے نک مزے چکھدارا سے کانی اے اکھ موٹا ہے نک مزے چکھدارا سے وہاں بھی تیرا مذہب سچا دشمن تیرا ایویں سردارا سے پرچم اٹھا سرکار دا منکر نبوت دا ڈردارا سے میرے